میں جناب تہاڈے سامنے علامہ ڈاکٹر سید تنویر بخاری ہوراں دی کتاب تتو تاریاں چوں اک غزل پیش کرنا۔ اٹھ ولیا، نکل مراقبے چوں، او کتوں آٹا تے ڈنگ دا لیا جا کے۔ او بال رات دے بھکھے پئے ولکدے نیں، ہور نہیں تے ریڑھی لا جا کے۔ اٹھ ولیا، او نکل مراقبے چوں، او کتوں آٹا تے ڈنگ دا لیا جا کے۔ او بال رات دے بھکھے پئے ولکدے نیں، ہور نہیں تے ریڑھی لا جا کے۔ او پنی لاؤن دی آ گئی جاچ تینوں۔ واہ جی۔ پنی لاؤن دی آ گئی جاچ تینوں، او لبھا کی دربار تے جا جا کے۔ او ساڈے لئی وی برکی لئی آویں، او گھر ککھ نہیں لنگروں کھا جا کے۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ ساڈے لئی وی برکی لئی آویں، او گھر ککھ نہیں لنگروں کھا جا کے۔ او خبرے کنے چ ہوندا اے رب راضی۔ واہ جی واہ۔ خبرے کنے چ ہوندا اے رب راضی، پچھ آ ملانے توں بھا جا کے۔ خبرے کنے چ ہوندا اے رب راضی، او پچھ آ ملانے توں بھا جا کے۔ او ساڈے کولوں جے بچڑا پچھنا ای، او جا کھیر دی دیگ پکا جا کے۔ واہ جی واہ۔ تے ہس پیا تے سمجھیں من گیا اے، او بوہے وڑدیاں کہیں توں جھا جا کے۔ ہس پیا تے سمجھیں من گیا اے، او بوہے وڑدیاں کہیں توں جھا جا کے۔ او نہیں تے پچھوں دی اکھاں تے ہتھ رکھ کے ناں اپنا پچھ پچھا جا کے۔ تے منہ یار دا لکیا گھنڈ اندر، منہ یار دا لکیا گھنڈ اندر، او کوئی ہور شے ویکھ وکھا جا کے۔ ہور شے۔ منہ یار دا لکیا گھنڈ اندر، کوئی ہور شے ویکھ۔ کوئی ہور شے ویکھ وکھا جا کے۔ او نتر پوے گا نور وی کسے دن نوں، اجے سرما ای اکھ چ پا جا کے۔ او نتر پوے گا نور وی کسے دن نوں، اجے سرما ای اکھ چ پا جا کے۔ تے رہ گئی اے۔ اکو رہ گئی اوس دی ذات باقی۔ واہ۔ اکو۔ اکو رہ گئی اوس دی ذات باقی، ہور کیہڑا ای آسرا آ جا کے۔ او اکو رہ گئی اوس دی ذات باقی، ہن کیہڑا ای آسرا آ جا کے۔ مر جاویں نہ کتے بے ایمان ہو کے، او مر جاویں نہ کتے بے ایمان ہو کے، ہتھ پیر دے چم چما جا کے۔ او اکو رہ گئی اوس دی ذات باقی، ہور کیہڑا ای آسرا آ جا کے۔ او مر جاویں نہ کتے بے ایمان ہو کے، ہتھ پیر دے چم چما جا کے۔ تے لڑنا رن تھی رج کے بال کٹنے، لڑنا رن تھی رج کے بال کٹنے، فیر آٹا ادھارے لین جانا۔ او ایڈے ویہلڑے نہیں تنویر لوکی، او کسے ہور نوں شعر سنا جا کے۔ واہ، واہ، واہ۔ او ایڈے ویہلے نہیں تنویر لوکی، کسے ہور نوں شعر سنا جا کے۔ واہ۔ اٹھ ولیا، نکل مراقبے چوں، او کتوں آٹا تے ڈنگ دا لیا جا کے۔ او بال رات دے بھکھے پئے ولکدے نیں، ہور نہیں تے۔ السلام علیکم جناب، میں تہاڈے سامنے جناب پیر و مرشد علامہ سید ڈاکٹر تنویر بخاری ہوراں دی کتاب تتو تاریاں دے وچوں اک غزل پیش کرنا، اور مینوں امید ہے کہ تہانوں وی پسند آئے گی۔ اے اسیں رہے آں جگ دے وچ تڑ کے۔ واہ۔ او جیویں ساہورے گھر جوائی ہوندا۔ جی۔ اے اسیں رہے آں جگ دے وچ تڑ کے، او جیویں ساہورے گھر جوائی ہوندا، کرنا پیندا نہیں بھن کے ککھ دوہرا، روٹی ٹک دا فکر نہیں کائی ہوندا۔ واہ واہ۔ کرنا پیندا نہیں بھن کے ککھ دوہرا، تے روٹی ٹک دا فکر نہیں کائی ہوندا۔ ظلم، جرم، گناہ تے پاپ، ہتیا، او کی کی نہیں وچ خدائی ہوندا۔ واہ، واہ، واہ۔ ظلم، جرم، گناہ تے پاپ، ہتیا، تے کی کی نہیں وچ خدائی ہوندا۔ خدائی ہوندا۔ وچ بندے دے شیطان ہے آن وڑدا، شامل رب نہیں وچ برائی ہوندا۔ واہ۔ وچ بندے شیطان ہے آن وڑدا، شامل رب نہیں وچ برائی ہوندا۔ تے لوکی سمجھدے بناں کرامتاں دے ہور کجھ نہیں وچ اولیائی ہوندا۔ او لوکی سمجھدے بناں کرامتاں دے ہور کجھ نہیں وچ اولیائی ہوندا۔ اوہ چیز درویشی لئی ہے لازم، او ناں جس دا ہے پارسائی ہوندا۔ تے روگ میٹ دیوے رب روگیاں دا، روگ میٹ دیوے رب روگیاں دا، مقصد فقر دا بس بھلائی ہوندا۔ حق سچ دا ہوندا اے پیر اوہ، او جیہدا سیر نہیں نال کمائی ہوندا۔ روگ میٹ دیوے رب روگیاں دا، مقصد فقر دا بس بھلائی ہوندا۔ حق سچ دا ہوندا اے پیر اوہ، او جیہدا سیر نہیں نال کمائی ہوندا۔ تے مار مار کے کھل ہے لاہ دیندا، مار مار کے کھل ہے لاہ دیندا۔ جی۔ او زوراور جوں ہے قصائی ہوندا۔ مار مار کے کھل ہے لاہ دیندا، زوراور جوں ہے قصائی ہوندا۔ کسے ہور تھیں نہیں جو لڑن جوگا، کردا رب دے نال لڑائی ہوندا۔ واہ واہ۔ تے چور چور جا لوکڑے کوکدے نیں، پاؤندا چور وی نال دہائی ہوندا۔ چور چور جا لوکڑے کوکدے نیں، پاؤندا چور وی نال دہائی ہوندا۔ اوئے اوتھے واراں ونگارن دا کی فائدہ، او جتھے کھوجی ہے چور دا بھائی ہوندا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ چور چور جا لوکڑے کوکدے نیں، پاؤندا چور وی نال دہائی ہوندا۔ اوتھے واراں ونگارن دا کی فائدہ، او جتھے کھوجی ہے چور دا بھائی ہوندا۔ واہ جی واہ۔ کیس کیس دے لئی تنویر خبرے، پج روزی دا بندے شیر اوہدے۔ او کیس کیس دے لئی تنویر خبرے، پج روزی دا بندے شیر اوہدے۔ او جھلے جیہے وی اٹھ کے آکھدے نیں، شاعر کی ایہہ نرا سودائی ہوندا۔ واہ جی واہ۔ جھلے جیہے وی اٹھ کے آکھدے نیں، شاعر کی ایہہ نرا سودائی ہوندا۔ اوئے اسیں رہے آں جگ دے وچ تڑکے، جیویں ساہورے گھر جوائی ہوندا۔ کرنا پیندا نہیں بھن کے ککھ دورا، روٹی ٹک دا فکر نہیں کائی ہوندا۔